Bostan edebi çocuğunda neyiz? اینا چیزاں دے سانو تلاش ہے نتی دی ضرورت ہے تسیم تسیم جسر بہت کمال آرٹسٹ ہو وینو بہت ساری مبارکاں بہت اچھی مووی ہن تس کیتی ہے مستانی بہت اچھی او کمال ہے بابا میں جس دن اس دا ٹریلر ہی دیکھیا سی میں مست ہو گیا میں بھی شامل ہو گیا سی مچ مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی ضرورت مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی ضرورت تسیم تسیم جسر بہت کمال آرٹسٹ ہو وینو بہت ساری مبارکاں بہت اچھی مووی ہن تس کیتی ہے مستانی بہت اچھی او کمال ہے بابا میں جس دن اس دا ٹریلر ہی دیکھیا سی میں مست ہو گیا سی میں بھی شامل ہو گیا سی مچ مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی ضرورت مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی ضرورت تسیم تسیم جسر بہت کمال آرٹسٹ ہو وینو بہت ساری مبارکاں بہت اچھی مووی ہن تس کیتی ہے مستانی بہت اچھی او کمال ہے بابا میں جس دن اس دا ٹریلر ہی دیکھیا سی میں مست ہو گیا سی میں بھی شامل ہو گیا سی مچ مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی ضرورت مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی ضرورت ہے تسیم تسیم جسر بہت کمال آرٹسٹ ہو وینو بہت ساری مبارکاں بہت اچھی مووی ہن تس کیتی ہے مستانی بہت اچھی او کمال ہے بابا میں جس دن اس دا ٹریلر ہی دیکھیا سی میں مست ہو گیا سی میں بھی شامل ہو گیا سی مچ مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی ضرورت ہے مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی ضرورت ہے تسیم تسیم جسر بہت کمال آرٹسٹ ہو وینو بہت ساری مبارکاں بہت اچھی مووی ہن تس کیتی ہے مستانی بہت اچھی او کمال ہے بابا میں جس دن اس دا ٹریلر ہی دیکھیا سی میں مست ہو گیا سی میں بھی شامل ہو گیا سی مچ مستانے دے وچ ایک بندہ میں بھی سی اینا چیزاں دے سانو تلاش ہے نا چیزاں دی